خطبہ نہیں، کوئی فضائل، کوئی دعا نہیں. جائیں غریب دے چیلم تے آیا بیٹھے ہیں، اون غریب دی لاش تے سکی بھیڑ آئیے بھیراؤ آئی جرا جوانہ نے جنت دا سردار آئی جن دے کپڑے جنت چوان دے آن جن دے درزی جبریل بن کے آندہ آئی رسیاں پاکے ملن بھرا کو یسارب دی پاک شہزادی بہوں دیر توڑی رہی ہے وین کریں دی ڈٹھی دھوپ تے لاش پھرا. میں بسم اللہ کرا میں مجلس زبانیہ اللہ تھوڑا پرسہ قبول فرمائے. میں کوئی ایک گل دا جواب دے ہوں، میرے بزرگ بیٹھے ہوں، میرے بھائی بیٹھے بہنا پھرا مانی اللہ شتین تنہی آندیا جی میں آلیا آئیے تو کڑا دا آئی رسیاں پاکے ملن بھرا کو. کیوں ودی روندی ہے قوم یہ درد ودر ہوئندے کیوں شریف دیاں دھیاں بہنی پردے دے اندر آئے بیٹھے تو کھڑا دا آئی رسیاں پاکے ملن بھرا کو یسارب دی پاک شہزادی بہوں دیر تائیں رہی ہے وین کریں دے ڈٹھے دھوپ تے لاش بھرا. آئی رسیاں پاکے ملن بھرا کو یسارب دی پاک شہزادی بہوں دیر تائیں رہی ہے وین کریں دے ڈٹھے دھوپ تے لاش بھرا. روک کھڑیا دے اساں موت دیاں مکیاں کین وجن میں کون دسے ہادین دہادی پور دے وچ کئی دس دی ہے مستور ٹرن دے. جی میں بسم اللہ کرنا میں لکھواری آکھاں میں ممبر چھڑیں دا پیام تھوڑی محبت دے کے دلہ دے ایک سطر ہو رہی پڑھ چھوڑ. جوانہ بزرگوں میں پہلے آکھائیں او بھیڑ کھڑیے بھرا دلا تے جرا جوانہ نے جنت دا سردار اللہ تیرے بھراواں دی حیات کرے سوائے غم حسین دی دنیا دا کوئی غم نہ دیکھے. میرے وطن دا شرفا میں کوئی گل دا جواب دے اللہ نہ کرے کائیں بھین دا بھرا دنیا تو ٹر ونجے بہن کو اطلاع مل ونجے جو بھرا دنیا تو ٹر گئے بہن کوئی رکھی ہوئی شاہ نہیں لبھدی گھر دے تاک ولاوڑے یاد نہیں راندے چادر شریعت دی پاکے انہیں ٹر پونین جنتے بھرا دے حویل آفرین بھائی انہیں ٹر پونین جنتے بھرا دی حویلی دا دروازہ ہوئے اچھے اچھے وین کریں دیا دی رہ دیئے اجرو کو من اللہ تیرا پرسہ قبول فرمائی میں حق بندہ جی میں ہون بیٹھا رونے جوانوں بزرگوں بالفرض بھین آوے تے پتہ لگے جو بھرا دا جنازہ قبرستان ٹر گئے میں کو ممبر دی عزت قسمیں بہنا گھر نہیں باندیا انہیں ٹر پھوندین جنتے قبرستان آفرین آفرین اجرو کو من اللہ انہیں ٹر پھوندین جنتے قبرستان ہوئے جنہ سامنے پردہ دار بھیڑ پیاں دی ہوئے ہر شریف کن کرویں میں نادر یار غریب دی بھیڑ پیاں دی چھیک دی میں لکھواری آکھا چھیکڑا ویلے وال قیامت کو ملے حسین ہر کوئی کن کاران دے غریب دی بھیڑ دی لاش کوئی امیر
دی بہن ہوئے تے بھاویں غریب دی ہوئے بھیرا جتنا ہی غریب ہوئے بہن نہیں پوچھ دی جو میں کہہ وین کرا میں کہہ لفظ آکھاں جرا رومن ٹو رہے ہون جملہ سنے تے مکان دے ہر بھین دوائنا دے آئیو میڈا امیر ویران آئیو میڈا نواب ویران آئیو میڈا سردار ویران آئیو میڈا کائنات سونا ویران اولی دیدی یہ جوانان جنت دا سردار بھرائیس بہنا بھراواں کو ملن تا بھراواں دمو چمنے لراد کیتے جو بھرا دمو چمہ سالال کوئی نہ ہاتھ چاہے ہاتھ جماعت ظلمہ انگل کٹی ہوئی ہونے رادہ کیتے جو سینے دے بوسا دے آنکھیں جی ستارے بین جٹھے بھرا دے سینے دے گھوڑے بھاج گیا ظلم دیا نالا دے گاسائیں راویہ دے میرے اکھی نہ ہوئے نہ اے منظر میں نہ دیکھا ابرادی انگل موچ پاک بیٹھی پوچھ دیئے میری ماں زہرا پتر تو آفرین آفرین اجر و کمل وعد پوچھ دے جندہ درزی جبریل بن کے آئلہ جندے کپڑے جنت چوانے آئلہ او حسین تو ہے مہر نبوت دا سوار تو ہے جے تو حسین تا میں کو ڈسا آئین لباس کا تدا لباس کی نگی ہے جی میں نو کرا میں لکھواری آکھاں کوئی جلدی نہیں آدھی آئین لباس کا تدا لباس کی نگے جدا بھیڑ پچھے جو تدا لباس کی نگے کپے گل چلا جائیے جدا سورج حیا کی تا او زینب تو او جری نانے دے روزے تے ویندی آئی علی جی بابا روزے پیغمبر دے چراغ بجھیندا جے تو زینب دسا این رداؤ کے تیری چادر کن گئی ہے ہی میں بسم اللہ کرام مک گئی مجلس ممبر پیا چھڑے نا جنا بھرا پچھے جو تیری چادر کن گئی ہے اولے بھرا کو جیری مجبوری دسیے علی دی دے روک کھڑیا دے اجا خون تہارا تیری گردن دا تے میڈا ویر نہا بند تھیا ایک دستا کھیلا گستاخاں دا آش مر کھیا جی میں لکھواریا کا اجا خون تہارا تیری گردن دا میڈا ویر نہا بند تھیا ایک دستا گھیلا گستاخاں دا آش مر خیام چگیا رو کے کھڑیا دیے بہو دیر توڑی تیری بھیڑ دا گھر ملون لٹے داریا جنا لان لگے آیا میرا اللہ دور دھی تینی دے میں کو قتل تیرا بھول گیا او جوانوں بزرگوں بڑا پوچھیا کہ علماء تو کائیں پردہ دور دے دران دا ذکر مقتل دیا کتاب چ نہیں ملدا ای چھوٹی معصوم دے دران دا ذکر ہر مقتل دی کتاب چ علماء رو گئیو دسن باقی پردہ دار وڈے آئین اپنے زیور آپ لہا سٹے دے رہے ظالم چھے رہے تاکہ کمینے ساڑے نیڑے ناوینی بچی چھوٹی آئی دران دی کنڈی نہیں کھول سکی جی میں لکھواری آکائے چھوٹی معصوم دران دی کنڈی نہیں کھول سکی جد ظالم لہائر چول